ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في كتابه المجيد والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. يا رسول الله انظر حلنا، يا حبيب الله اسمع قالنا، إنني في بحر غم مغرق خذ يدي ساحل لنا أشكى لنا. امداد کن از بحر غم آزاد کن، در دین دنیا شاد کن یا شیخ عبدالقادر. بگرداب بلا افتاد کشتی، ضعیفان شکست رات پشتی، بحق خواجہ عثمان ہارونی مدد کن یا معین الدین چشتی. حضرت محمد حسین آفتاب علم دین، جلوہ آئینہ حق، انوار رب العالمین. معدن جود و کرم، چشمہ صدق و صفا، ناقصوں پہ ہو کرم بحر محمد مصطفیٰ. دلشاد حسین نے دیا سر کو جھکا، 1369 میں ہوئی حقیقت آگاہ، دیے سب باطل کے پردے اٹھا، درود بر محمد صلاۃ مرتضی. محمد حسین اسماء خواجگان چشت، پڑھے جو فجر کو جائے بہشت، قلب روشن ہوئے پڑھے جو صدا، درود بر محمد صلاۃ مرتضی. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. تمامی حضرات نہایت محبت دے نال، ذوق دے نال، شوق دے نال، عقیدت دے نال، احترام دے نال، تعظیم دے نال، تکریم دے نال، توقیر دے نال تے وجوب دے نال سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے حضور اپنے درود و سلام دے گلدستہ ہے عقیدت پیش کرو. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد بعدد کل ذرۃ مئات الف الف مرۃ وبارک وسلم وصلی علیہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین. عزیزان گرامی قدر، میرے دوستوں، بھائیوں، واجب الاحترام بزرگوں، میری ماؤں، بہنوں، بیٹیوں، سب تو پہلے حمد شریف ہے، سب تو پہلے حمد ہے، تعریف ہے اس ذات بابرکات دی
جس نے اپنی روح دے نال آدم علیہ السلام نو پیدا فرمایا. اس ذات بابرکات تے، اس ذات تے حق تے تعریف ہے اس ذات دی جنہیں کن کہہ کے پوری کائنات نو پیدا کیتا. تعریف ہے اس ذات الہ دی جنہیں لولاک لما وما خلقت الافلاک کہہ کے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے تخلیق فرمایا. حمد ہے اس ذات بابرکات تے جدی نہ کوئی ابتدا ہے، جدی نہ کوئی انتہا ہے، جو اول ہے، جو آخر ہے، جو ظاہر ہے، جو باطن ہے، جو ازل تو ہے اور ابد تک رہے گا، جو الحی القیوم ہے، زندہ ہے، اس نے زندگی کسی نے عطا نہیں کی تھی، جو قائم ہے اور وہ قیومیت جڑی ہے وہ صفت ذاتی ہے، کسی نے اس کو قائم نہیں کیتا. جو مالک الملک ہے، جو مالک یوم الدین ہے، اور پھر مینوں کہن دیو کہ جس دی محبت دے اظہار دا نام مصطفیٰ ہے، جس دی محبت دے اظہار دا نام مصطفیٰ ہے. درود و سلام اس ذات بابرکات تے جڑی رب تعالی دی محبت دا مظہر ہے. کروڑوں درود اور سلام اس ذات بابرکات تے جدے واسطے سنے رب نے لولاک لما وما خلقت الافلاک کہہ کے یہ پوری کائنات بنائی. درود و سلام ہے او ذات بابرکات تے جس دی آمد دی اطلاع جڑی ہے ہر نبی نے اپنی امت نو دتی. ہر نبی نے، حضرت آدم علیہ السلام نے اپنی ذریت نو، اپنی اولاد نو یہ دسیا کہ میں تو بعد ایک نبی آئے گا آخر زمان. اور نبی جس وقت تشریف لیان ہونا تے ایمان لے آنا. اور بی بی حوا سلام اللہ علیہا اور حضرت آدم علیہ السلام دا جس وقت نکاح ہویا، اس نکاح دے دوران حق مہر ادا کرن دی رسم آئی، حق مہر ادا کرن دی واری آئی. حضرت آدم علیہ السلام نو حکم ہویا کہ بی بی حوا دا حق مہر ادا کرو. حضرت آدم علیہ السلام پریشان نے، حیران نے کہ حق مہر جڑا ہے، مہر جڑا ہے وہ کس طرح ادا کیتا جاوے. کوئی ذاتی مال ہوگے تو وہ حق مہر ادا کیتا جاوے. اللہ تبارک تعالی جل شانہ مجدو نے ابو البشر حضرت آدم علیہ السلام دی اس پریشانی کو بھانپ لیا، اور بھانپن تو بعد ارشاد باری تعالی ہویا، میرے آدم گھبرانا، ایک کوئی ایڈی مشکل گل نہیں ہے. میرے آخر الزمان نبی تے درود و سلام پیش کر دے، پڑھ دے، تیری بیوی دا حق مہر ادا ہو جائے گا. حضرت حوا دا حق مہر ادا ہو جائے گا. اج کوئی اکثر درویشاں دے ہاں سوال پوچھا جاتا ہے کہ نویں نویں جدوں اسی بھی اس فیلڈ چ پیر رکھیا، قدم رکھیا، تے پرانے جڑے درویش ہوندے نے نویں آن والیاں نو چیک کردے نے، ٹیسٹ کردے نے کہ اے کنا ک پانی چ ہے. تے مینوں بھی کسی نے سوال پوچھیا کہ حضرت آدم علیہ السلام تے بی بی حوا سلام اللہ علیہا دا نکاح ہویا سی. نکاح دی جڑی بنیادی شرط ہے وہ حق مہر ہے، تے کیا حق مہر ادا کیتا کہ نہیں.
صاحبزادہ صاحب فرماؤ حق مہر ادا کیتا کہ نہیں؟ قربان جائیے حضرت مفسر قرآن شیخ الحدیث سیدی مرشدی سندی پیر سید دلشاد حسین شاہ گیلانی چشتی صابری تاج والی سرکار تو جنہاں نے بچپن تو سانو یہ گل دسی ہوئی سی کہ بی بی حوا دا حضرت آدم علیہ السلام نے حق مہر ادا فرمایا ہے، اور جدوں پریشان ہو گئے کہ حق مہر کیڑی چیز نہ ادا کراں، میرے کول کوئی میری ذاتی ملکیت ہوئے، کوئی ذاتی مال ہوئے، جنت ہے اللہ دی، جنت دے وچ جڑے پھل نے درخت نے وہ نے اللہ دے، انہاں پھلاں دے اوتے جڑا مال لگیا ہویا ہے، ثمر لگے ہوئے نے، پھل لگے ہوئے نے، وہ کیدے نے؟ اللہ دے۔ جنت دیاں نہراں جڑیاں چل رہیاں نے وہ کیدیاں نے؟ کوئی نہر جڑی ہے بی بی حوا سلام اللہ علیہا دے نام نہیں ہو سکتی۔ کسے درخت نو حق مہر چ ادا نہیں کیتا جا سکتا، کسے درخت دے اسمار نو حق مہر چ ادا نہیں کیتا جا سکتا۔ کیوں؟ اس واسطے کہ اے حضرت آدم علیہ السلام دی ملکیت ہی نہیں۔ یا آدم اسکن انت و زوجک الجنہ، اے آدم جا کے ٹھہر جا، آرام کر جنت دے وچ، اپنی بیوی نو نال لے جا جنت آرام کر۔ حضرت آدم علیہ السلام اگے بھی تو جنت سن، لیکن حضرت آدم علیہ السلام جنت دے نظارے لے رہے ہیں، تنہا نے اٹھے، پریشانی ہے۔ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا والنساء۔ تین سٹیپ نے۔ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ، جنہیں ایک نفس واحد نو پیدا کیا، خلق منہا زوجہا، پھر او دے ورگی کچھ مفسرین ادھر جاندے نے او دے وچوں پیدا کیتی، منہا دوسرا سٹیپ۔ تیسرا سٹیپ وبث منہما رجالا کثیرا ونساء، پھر او دے وچوں بہت سارے مرد اور عورتاں پھیلا دتیاں۔ یہ تیسرا سٹیپ۔ اس آیت مبارکہ دے تین سٹیپ، تین منزلہ ہے۔ پہلے تخلیق آدم، پھر تخلیق حوا، پھر اس کے بعد آدم اور حوا دے وچوں تخلیق انسانیت۔ باہر کیف میں عرض کر رہا سی اپنے آقا ولی نعمت دی بات، جنہاں دی تربیت قطب الاقطاب مادر ذات ولی حضرت پیر طریقت سلطان العارفین قدوۃ سالکین پیر روشن ضمیر حضرت پیر سید محمد حسین شاہ گیلانی چشتی صابری تاج والی سرکار شہنشاہ لدڑ نے آپ نے فرمائی ہے۔ میں اپنے آقا ولی نعمت دی بات کر رہا سی کہ سرکار ساڈے نال بچپن تو اے جیاں گلاں کردے آندے سن، جتے کتے موقع ملنا تربیت دا آغاز ہو جانا۔ اور میں انہوں کیا دوستہ کی پوچھتا ہے اے جی نکاح ہویا تے حق مہر کی ادا ہویا؟ میں کیا دوستہ حق مہر او ادا ہویا جیدہ ساڈے تے اج کل وجوب ہے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، بے شک اللہ تے اللہ دے سارے فرشتے جڑے نے اور نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تے صرف درود بھیج دے نے، صرف درود بھیج دے نے۔ یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اے ایمان والیو اللہ تے اللہ دے فرشتے دو ہی کم کر دینے، تسی ایمان والیو دو کم کرو، سلام بھی بھیجو، درود بھی بھیجو اور سلام بھی بھیجو۔ کہندہ جی کی مطلب؟ میں کیا حضرت آدم علیہ السلام نو اللہ تبارک و تعالی نے فرمایا میرے محبوب تے درود و سلام بھیج دے۔ اے درود و سلام بھیجنا جڑا ہے اے تیری ذاتی ملکیت ہے، جنت میری ملکیت ہے، جنت کے درخت جڑے نے میری ملکیت نے، میرے نے۔ مالک الملک جو ہے
مالک الجنہ نہیں، بے شک مالک الجنہ بھی ہے، جنت دا مالک ہے۔ یہ درخت جڑے نے میرے نے، اسمار جڑے نے میرے نے، پھل جڑے نے میرے نے، درخت دے پتے جڑے میرے نے، یہ تھلے وگدیاں نہراں جڑیاں نے وہ میریاں نے۔ اس جنت دی ہر چیز جڑی ہے وہ رب دی ہے، لیکن آدم یاد رکھ اے تیری زبان جو تیرا درود و سلام پڑھ دینا ہے یہ تیرا اپنا ہے۔ فعل کسے بندے دا ذاتی ہویا کردا اور افعال دے اتے ہی سزا دا دار و مدار ہوندا ہے۔ نیک عمل کرو گے تو کی ہوئے گا؟ نیکی دا کم ملے گا، نیکی والی گل ملے گی۔ برا عمل کرو گے تو برا دا نتیجہ ہوئے گا۔ اولئک ہم شر البریہ، اولئک ہم خیر البریہ، جزاؤہم عند ربہم جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا ابدا۔ اور پھر وہ دی نیکی دا عمل جڑا ہے وہ دی جزا کی ملے گی، جزاؤہم عند ربہم جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا ابدا، سورۃ البینہ۔ ہمیشہ واسطے تانوں ایہو جی نعمت مل جائے گی جیدے تھلے اس جنت دے تھلے نہراں بہندیاں ہونگیاں۔ حضرت آدم علیہ السلام نو حکم ہویا کہ پڑھ دے آدم، حوا دا حق مہر ادا کرنا ہے، پریشان نہ ہو۔ فرشتیاں نے کہہ دیتا کہ حق مہر ادا کر دیو، تے حق مہر ادا کر دیو۔ میرے محبوب نبی آخر الزمان نبی محمد مصطفیٰ احمد مجتبی شب اسرا کے دلہا شاہ ہر دوسرا صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود و سلام پڑھ دیو تو حق مہر ادا ہو جائے۔ برادران ملت، آدم علیہ السلام تے بی بی حوا سلام اللہ علیہا، آدم علیہ السلام حق مہر ادا کر دینے درود و سلام دے نال۔ مسلمانہ دے اتے، مومنہ دے اتے اس درود و سلام نو واجب کر دیتا گیا کہ جدو سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم کا ذکر آوے تے مومنوں تسی کی کام کرنا ہے؟ تسی درود بھی پڑھنا ہے تے سلام بھی پڑھنا ہے۔ تے سرکار دا ذکر پاک کئی دفعہ سامنے آ چکیا ہے۔ تے میرے مومن بھائیوں، پیارے بھائیوں، دوستو، عزیزو، اللہ دے اس حکم تے، اس واجب حکم دے اتے عمل کرنا چاہیے ہے، سرکار تے درود و سلام پڑھنا چاہیے ہے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ اونچی اونچی آواز نہ پڑھ دو تھوڑا جا۔ شیطان انسان دے نال جڑیا ہے، شیطان انسان دے نال جڑیا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک گل بیان فرمائی تے ایک صحابی نے بڑا حوصلہ کر کے، بڑی جرت کر کے پوچھا، یا رسول اللہ کیا تہاڈے نال بھی ہے؟ کیا تہاڈے نال بھی ہے؟ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا ہاں میرے نال بھی ہے، لیکن اللہ دے کرم تھی میرا شیطان جڑا ہے وہ مسلمان ہو چکا۔ شیطان انسان نو بہکاندا ہے۔ سلام پڑھیا لوکی کی کہن گے؟ سلام پڑھدا ہے۔ نعرہ لگایا، نعرہ تکبیر، لوکی کی کہن گے؟ نعرے لاندا ہے، نعرے لاندا ہے۔ نعرہ رسالت لگایا، لوکی کی کہن گے؟ نعرہ رسالت لاندا ہے۔ اونچی آواز میں قرآن پڑھنا شروع کرتا، لوکی کی کہن گے؟ غلط پڑھدا ہے۔ نماز پڑھنی شروع کرتی، لوکی کی کہن گے؟ او تو نمازی ہو گیا۔ حج کرن گیا تے لوکی کی کہن گے؟ حج کرن لگا۔ جے میں بازار دے وچ کوئی ایسی چیز جڑی پبلک نیوزنس پیدا کردی ہے، لوکاں دی راہ دے وچ رکاوٹ پیدا کردی ہے، کوئی اٹ ہے، کوئی پتھر ہے، میں انہوں اٹھا کے ایک پاسے کردا، یا نالی دے وچ کوئی اٹ پئی ہے میں انہوں کڈ کے باہر رکھدا،
تے شیطان کہندا اوئے لوکی کی کہن گے تو چودھری آدمی ہے 1.25 مربع تیری زمین ہے 2 مربے تیری زمین ہے وہ تینوں 1000 من کنک ہوئی ہے تے نالی دے وچوں اٹاں کٹ دے میری نک میری عزت میرا مرتبہ وہ کتھے چلا جائے گا شیطان انسان دے نال جڑیا ہے گلی دے وچ گند ہے گلی دے وچ گند ہے کہندے نا او دی اڈی وجے سینے ٹھک ٹھک نہیں گلی دے وچوں کون لنگیا کتے یار نہ ہوئے پیندی مینوں شک نہیں گلی دے وچوں کون لنگیا یہ گلیاں جڑیاں نے سجنا دے لنگن دی تھاں ہوندیاں نے سجنا دے لنگن دی تھاں ہوندیاں نے وہ کہندے نا کسے بندے نے شعر لکھیا پتہ نہیں ہن جٹاں نوں پسند آوے کہ نہ آوے حجرے شاہ مقیم دے ایک جٹی عرض کرے بکرا چاڑوں پیر دا جے سر دا سائیں مرے 5-7 مرن گوانڈراں تے کو رہندیاں نوں تاب چڑھے دیوا بجے کراڑ دا جڑا ہٹی وچ بلے کتی مرے فقیر دی جڑی نت ٹاؤں ٹاؤں کرے تے گلیاں ہو جن سنجیاں وچ میرا سونا یار پھرے او میں ایک جگہ جا کے یہ گل شعر سنا دیتا انجی وہ بھی کوئی جٹاں دا علاقہ سی وہ میرے نال لوگ رنج ہو گئے انہیں کہا جی گل سنو سرکار تسی کی گل کیتی ہے اور میں کہا تو سمجھا ہی نہیں بندے نو اس بی پی نو جٹاں دی اس بی بی نو انتظار ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کیڑے رستے تو چل کے آندے نے کتھوں تشریف لے آندے نے اچا سرو حیران کھلوتا تے پیر زمین وچ گڈے اچا ہو رستہ ویکھے میرا یار کتوں سر کڈے اس بی بی نو اللہ والی بی بی نو ایک خواہش ہے ایک شوق ہے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم میرے گھر تشریف لے آن سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر بھی ہو جائے چراغاں یا رسول اللہ میرے گھر بھی ہو جائے چراغاں یا رسول اللہ تو انہیں کیا حجرے شاہ مقیم دے ایک جٹی عرض کرے بکرا چاڑوں پیر دا جے سر دا سائیں مرے 5-7 مرن گوانڈنا تو رہندیاں نوں تاب چڑھے کتی مرے فقیر دی جڑی نت ٹاؤں ٹاؤں کرے دیوا بجے کراڑ دا جڑا ہٹی وچ بلے تے گلیاں ہو جن سنیاں تے وچ میرا مدنی یار پھرے وچ میرا مدنی یار پھرے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آن گلیاں دے وچ گند ہوئے کوڑا ہوئے میل ہوئے کچیل ہوئے اور امتی دا دل جڑا ہے وہ اے ہوئے کہ میں جے گلی دے وچ چاڑو دواں گلی نو صاف کراں تے میری گھٹیائی ہوندی ہے لیکن دوستو یاد رکھو میرا عقیدہ یہ ہے کہ جتھے سرکار دے اوتے صلاۃ و سلام پڑھن والے امتی موجود نے لا الہ الا اللہ محمد رسول اللہ کہن والے امتی موجود ہیں جتھے شہادتین اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ کہن والے امتی موجود ہون اوتھے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم ضرور تشریف لے آندے نے اوتھے سرکار ضرور تشریف لے آندے نے کسے دے 22 مربے ہون کسے دے 30 مربے ہون کسے دے 55 مربے ہون میرے سرکار دی پیراں دی توڑ تو ادنا نے میرے سرکار دی عزت عظمت جڑی ہے سب تو اعلیٰ و عرفہ ہے کہ 55 مربیاں دا مالک ہوئے تے سرکار دے پیراں دی توڑ دے سامنے کوئی شے نہیں گلیاں ہو جن سنجیاں وچ میرا مدنی یار پھرے نظر شریف دیاں گلیاں جڑیاں نے وہ سونے وانگو چمک دیاں ہون گلیاں دے وچ جھاڑو پھریا ہوئے صفائی کیتی ہوئے ماسکی لائے ہون ہر گھر والے نے اپنے گھر چوں باہر نکل کے پانی چھڑکیا ہوئے کوئی مہمان آنا ہوئے کہے کاؤنسلر صاحب نے آنا ہوئے کسی ایم پی اے صاحب نے آنا ہوئے کسی ایم این اے صاحب نے آنا ہوئے کسی وزیر نے آنا ہوئے کسی مشیر نے آنا ہوئے اگر کتے ایسا ہوئے کہ صدر پاکستان جڑا ہے اپنا دورہ جڑا ہے 342 جیم بے لدر شریف دا دورہ رکھ لوے اور پائے تھے آ جوے کہ ساڑھے لوکاں دا عمل کی ہوئے گا اسی جناب
پاگل ہو جائیں گے، گلیاں صاف کریں گے، نالیاں صاف کریں گے، گلی کوچے صاف کریں گے، گھراں نوں صاف کریں گے، کلی کریں گے، جتھے کتے گند پیا ہے اوتھے ٹینٹ لاواں گے، اوتھے کناٹاں لاواں گے، لیکن جتھے سرکار سونے مدنی یار دا ہر ویلے پھیرا ہوئے اوتھے اسی کچھ بھی نہیں کرتے، اسی اوتھے کچھ بھی نہیں کرتے۔ یہ لدر شریف ہے، ایتھے سرکار دے دو منن والے درویش نے، حضرت بابا جی پیر سید محمد حسین شاہ گیلانی چشتی صاحب علی تاج علی سرکار، حضرت بابا جی شیخ التفسیر شیخ الحدیث حضرت علامہ پیر سید دلشاد حسین شاہ گیلانی چشتی صاحب علی تاج علی سرکار، جتھے سرکار دے مانی ہون، اللہ دے یار ہون، اللہ دے دوست ہون، اللہ دے ولی ہون، اوتھے اللہ دا بندہ جتھے ہوئے اوتھے اللہ دے رسول دا پھیرا ضرور ہوندا ہے۔ اس جگہ تے پھیرا ہے، لیکن اسی سرکار مدنی ماہی دے پھیرے نو نہ ویکھدے ہیں نہ چاہدے ہیں۔ حضور نبی کریم شفیع مذنبین رحمت اللہ علیہ صلی اللہ علیہ وآلہ وسلم غزوہ بدر تشریف لے گئے، مقتولین بدر جڑے سن انہوں نے پکڑیا گیا، پکڑ کے ایک کنویں دے وچ لا کے دفن کر دیتا گیا، دفن کرن تو بعد اس کنویں نو بند کرتا، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اس کنویں دے اوتے کھڑے ہوئے، آپ نے فرمایا اے مقتولین بدر یاد کرو کہ حق تے کون ہے۔ ہن جس وقت کہ تسی موت دا ذائقہ چکھ چکے ہو، تانوں اچھے اور برے دی خبر ہو چکی ہے، یقیناً تانوں پتہ لگ چکیا ہے دنیا چ کون حق تے سی اور کون نہ حق سی۔ جس وقت قبر دیاں کفن دیاں تندیاں بج جان، قبر نو مردے نو قبر چ رکھتا جائے، پھٹے لگا کے مٹی ڈالتی جائے، تے یقین جانو مردے نو پتہ لگ جاندہ ہے کہ میں زندگی بھر جڑا ہے وہ حق تے رہا ہے یا نہ حق زندگی گزاری ہے۔ کہ سرکار پوچھتے نے ہن دسو کون حق تے سی تے کون نہ حق سی؟ تے صحابہ نے پوچھا یا رسول اللہ یہ تو مر چکے نے، یہ دنیاوی زندگی تو فارغ ہو چکے نے، روح انہاں دے کناں دے وچوں نکل چکی ہے، انہاں دے کان جڑے نے مردہ ہو چکے نے، ایک کس طرح تہاڈا کلام سن رہے ہوں گے؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اس دی قسم جدے قبضہ قدرت میری جان ہے، اے میرا کلام زندیاں نالوں زیادہ سندے پے نے، زندیاں نالوں زیادہ سندے پے نے۔ ایک الگ بات ہے کہ تسی انہاں دا کلام جواب نہیں سن پاندے۔ ایک اور جگہ تے فرمایا اگر تسی اہل قبر دا جواب سن لو تو یقین جانو تو دنیا چ ہسنا بھول جاوے، دنیا چ ہسنا بھول جاوے۔ اے دا مطلب یہ ہے کہ ساڈے نالوں زیادہ اہل قبر جڑے نے اس چیز نو جان دے نے۔ اے دنیاوی اکھاں دے اگے ایک پردہ ہوندا ہے، ایک پردہ ڈالیا ہوندا ہے، کناں دے اوتے ایک مخصوص حد لگائی ہوندی ہے، اکھاں دے اوتے ایک مخصوص حد لگائی ہوئی ہے، زبان دی آواز دے اوتے ایک مخصوص حد لگائی ہوئی ہے۔ کوئی بندہ کنا اونچا بول سکتا ہوئے، کوئی پھیری والا کنا اونچا آواز دے سکتا ہوئے، او دی آواز دی ایک حد مقرر کر دیتی گئی ہے، او دی آواز دی ایک حد مقرر کر دیتی گئی ہے۔ لیکن جب آواز نو انسان اپنی آواز نو اللہ دی آواز میں ملا دیندہ ہے، پھر جتھے جتھے رب دی بادشاہت ہے، رب دی حکمرانی ہے، جس جس ملک دا، جس عالم دا، جس جگہ دا، جس جہان دا سونا رب پالک ہے، پروردگار ہے، اوتھے او دی آواز سنائی دیندی ہے۔ حضرت شیخ عبدالقادر جیلانی غوث سمدانی محبوب سبحانی رحمت اللہ علیہ آپ فرماندے نے کہ میرا قدم جڑا ہے میری گردن دے اتے نبی کریم شفیع مذنبین رحمت اللہ علیہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا قدم ہے، اور میرا قدم جڑا ہے وہ سارے ولیاں دی گردن تے ہے، سارے ولیاں دی گردن تے ہے۔ حضرت خواجہ
خواجگاں خواجہ اجمیر حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری حضرت عثمان ہارونی دے روحانی فرزند شہنشاہ اجمیر رحمت اللہ علیہ پہاڑاں دے وچ بیٹھے عبادت فرما رہے ہیں. آپ نے اپنے سر نو جھکایا، جھکاندیاں متھا جڑا ہے زمین نال ٹیکتا، فرمان لا علی رقبتی، لا علی رقبتی بل علی عینی و راسی، میری گردن تے نہیں تہاڈا قدم بلکہ تہاڈا قدم جڑا ہے میریاں اکھاں تے اور میرے سر دے اوتے ہے. وہ گردن تو بہت تھلے دی چیز ہے، گردن تو تھلے ہونٹ آندے ہیں، نک آندا ہے، سر تو تھلے اکھاں آندیاں نے، اکھاں تو تھلے نک آندا ہے، نک تو تھلے ہونٹ آندے، ہونٹ تو تھلے زکن آندی ہے، ٹھوڈی آندی ہے، پھر کتے جا کے گردن دی واری آندی ہے. آپ نے فرمایا لا علی رقبتی، میری گردن تے نہیں بل علی عینی و راسی، بلکہ میری اکھاں تے اور میرے سر تے تہاڈا پیر ہے. حضرت خواجہ خواجگاں خواجہ معین الدین چشتی میری رحمت اللہ علیہ تک یہ آواز کس طرح پہنچ گئی؟ کوئی طریقہ اسی ایتھے بول دے ہاں، سانو بولن واسطے لاؤڈ سپیکر دی ضرورت پیش آندی ہے، ڈبیاں دی لوڑ پیندی ہے، سیٹ دی لوڑ پیندی ہے، بجلی دی لوڑ پیندی ہے انہوں چلان واسطے. لیکن حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ بغداد شریف اپنی مسجد بغداد دی مسجد دے وچ کھڑے ہو کے منبر شریف سے کھڑے ہو کے جمعے والے دن فرماندے ہیں کہ میرا قدم جڑا ہے قدمی علی رقبتی کل اولیائی، میرا قدم جڑا ہے سارے ولیاں دی گردن تے ہے. تے حضرت شیخ سنان تک آواز پہنچی. یہ آواز کس سے تھرو پہنچ رہی ہے؟ کیوں؟ جدو اپنی آواز نو بندہ اللہ دی آواز نہ ملا دیندا ہے تے او دی آواز بھی جڑی ہے ڈیوائن وائس ہو جاندی ہے، آفاقی آواز ہو جاندی ہے، یونیورسل ساؤنڈ ہو جاندی ہے. اور جتھے اس سونے رب دی حکمرانی ہے، مملکت ہے، اوتھے تک اس بندے دی آواز پہنچ جاندی ہے. جتھے تک اس دی آواز جاندی ہے، انسانی آواز دی حد ہے، لیکن انسانی آواز جڑی ہے ڈیوائن وائس دے نال اس ابدی آواز دے نال مل جائے تے پھر جتھے جتھے او دی حکمرانی ہے اوتھے اوتھے او دی آواز پہنچتی ہے. اس واسطے اللہ دے ولی شرق سن یا غرب سن، شمال سن یا جنوب سن، دنیا دے جس کونے دے وچ موجود سن، ہر کونے دے وچ اللہ دے ولیاں نے اس آواز نو سنیا. بلکہ مینوں اگر کہن دیو تے میں ایک قدم اگے بڑھ کے کہاں گا کہ کائنات دے ہر کونے دے اندر حضرت شیخ عبد القادر جیلانی غوث سمدانی محبوب سبحانی دی اس آواز نو تمام کائنات دے ہر اجرام نے، ہر جسم نے، ہر جسد نے، ہر چیز نے جڑا اللہ دی حکمرانی دے وچ سی اس نے اس آواز نو سنیا. اور اس آواز تے لبیک کیا ہے حضرت شیخ عبد القادر جیلانی غوث سمدانی محبوب سبحانی اپنے قصیدہ غوثیت فرماندے نے کہ دنیا جڑی ہے، یہ کائنات جڑی ہے میری ہتھیلی تے اس طرح ہے جس طرح کہ رائی دا دانہ ہوندا ہے. حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے یہ کائنات میری ہتھیلی دے اوتے اس طرح ہے کہ جس طرح رائی دا دانہ ہوندا ہے. تے عزیز بات ایسی ہے کہ حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی آواز نو شیخ سنان سن دے نے. آپ فرماندے نہیں، تکبر آ گیا، خودی آ گیا، خودی تکبر دل وچ رکھ کے حضرت مولانا غلام رسول صاحب عالم پوری رحمت اللہ علیہ فرماندے نے، مولوی غلام رسول عالم پوری صاحب آسن القصص، تکبر خودی دل وچ رکھ کے ہندے نہیں مالائی، جڑے ہندے نے مالائی انہوں خودیوں خبر نہ کائی. تکبر خودی دل وچ رکھ کے ہندے نہیں مالائی، مل نہیں پاندے،
جڑے ہوندے نے مالائی انہوں خودیوں خبر نہ کائی، انہوں اپنے آپ دا پتہ نہیں ہوندا۔ کی بنیاد بندیا تیری میرے آقا ولی نعمت حضرت سلطان العارفین قدس سالکین پیر روشن ضمیر پیر سید محمد حسین شاہ گیلانی چشتی صابری تاج والی سرکار اپنے دیوان گنجینہ عرفان دے وچ لکھ دینے۔ کی بنیاد ہے بندیا تیری، تو کیوں نہیں گل سندا؟ سید درختاں نو گھائل کر چھڑدا، کی کیڑا ایک گھندا، جتھے ایک قطرہ خودی دا ہووے او ناس کرے لکھ گندا۔ محمد حسین اگے رب معلوم سانو خطرہ پہ گیا ہن دا۔ حضرت شیخ سنان فرماندے نے نہیں میری گردن تے تہاڈا پیر نہیں ہو سکدا، آپ فرماندے نہیں ہو سکدا تے نہ ہووے، جدی گردن تے ساڈا پیر نہیں او دی گردن تے باہر لیاں دا پیر، او دی گردن تے باہر لیاں دا پیر۔ حضرت شیخ سنان تو ولایت چھن گئی، ولایت کھولتی گئی، کیوں؟ اس واسطے کہ تکبر کیتا ہے کہ حضرت غوث اعظم پیران پیر بغداد شریف دا قدم اپنی گردن تے رکھن دی بجائے اپنی سر اور اکھاں تے رکھن دی بجائے اکھاں تے رکھن نال حضرت شاہ اجمیر حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نو وہ مقام حاصل ہو گیا کہ آپ نو پورے ہند دی ولایت عطا فرماتی گئی۔ ہند جڑا ہے تو چھوٹا جا علاقہ نہیں ہے، ایک پورا بر اعظم ہے، ایک پورا بر اعظم ہے۔ اس واسطے اسی انو بر صغیر نہیں کہندے بلکہ بر عظیم کہندے ہاں کہ اے چھوٹا بر اعظم ہے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نو ہند دی بادشاہی عطا فرما دیتی گئی۔ مسلمان تا مسلمان انگریز بچارے جڑے نے وہ ایتھے آ کے یہ دیکھ کے حیران و پریشان ہو گئے کہ انگریز لکھتا ہے اپنی کتاب دے وچ تاریخ ہندوستان کہندا ہے کہ میں دیکھیا کہ ہندوستان پورے ہندوستان دے اوتے ایک قبر جڑی ہے حکمرانی پہ کر دی ہے، ایک قبر جڑی ہے وہ پورے ہندوستان تے حکمرانی کر دی ہے کہ وہ قبر کسی اور دی نہیں، شاہ اجمیر حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دی قبر ہے۔ ایک چھوٹے جی واقعہ سناندا جاواں راستے چ، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دا دربار ہے تے عالمگیر اورنگزیب عالمگیر دا دور ہے۔ بادشاہ بنن تو بعد تو پتہ ہوئے گا کہ اورنگزیب عالمگیر ذرا سخت گیر بادشاہ سی، خاص طور تے شریعت دے معاملے چ بہت زیادہ سخت گیر سی۔ انہوں پتہ لگیا کہ اجمیر دے وچ خواجہ معین الدین چشتی اجمیری دی قبر ہے، دربار ہے، روضہ شریف ہے، اوتھے لوگ جڑے نے آندے نے مرادہ منگدے نے چلے جاندے نے۔ انہیں کہا میں بھی جا کے دیکھاں کہ وہ ہستی جڑی ہے کس پائے دی ہستی ہے، اگر اس پائے دی ہستی نہ ہوئی تو اے شرک بات ہے، شرک ہے۔ چنانچہ آیا جس وقت آ کے بیٹھیا اجمیر شریف آیا، سرکار دا روضہ بلندی تے ہے، پوڑیاں چڑھ کے جانا پڑا، سیڑھی چڑھیا تے اوتھے مانگت بیٹھے، اندھے مانگت بیٹھے، بھکاری پیک منگن واسطے۔ بادشاہ دا پتہ لگیا، بادشاہ آیا، ہور کٹھے ہو گئے انے، سارے شہر دے انے اوتھے کٹھے ہو گئے۔ انہاں چ بہتے عقل دے انے سن، بہتے اکھیاں دے انے سن تے کچھ عقل دے انے سن، کچھ عقل دے انے سن تے سانوں بھی کچھ لب جائے گا۔ جدوں اتنے پہنچے بادشاہ وقت عالمگیر اتنے پہنچیا، عالمگیر نے آ کے دیکھیا، پہلے پوڑے تے پیر رکھیا تے سرکار دے تصرفات جڑے نے عالمگیر نو انہوں نے گھیرے وچ لے لیا، دوجے پوڑے تے پیر رکھیا، تیے تے رکھیا تے آندا اے لوگ کون نے سارے؟ انہیں کہا یہ سرکار دے ایتھے دعا کرن واسطے آئے نے، اے اکھاں تو انے نے تے ایتھے سرکار دے کول دعا کر دے نے کہ یا رب العالمین سانو اکھاں عطا فرما دے، سانو اکھاں عطا فرما دے۔ کیا کہ اچھا
تے پھر انہیں کہا جی کسی نو 5 سال ہو گئے, کسی نو 10 سال ہو گئے, کسی نو 7 سال ہو گئے, کسی نو 12 سال ہو گئے اتنے بیٹھے, اتو دربار تو لنگر دی روٹی کھاندے نے, اتنے پے موجہ ماردے نے. سرکار دے دربار تو لنگر دی روٹی کھاندے نے تے پے موجہ ماردے نے, سرکار کو دعا منگتے رہندے نے. سرکار کے دن کرم فرما دیں گے, انہاں دی اکھاں دی بینائی آ جائے گی. آپ عالمگیر نے گل کہی, انہیں کہا میں اندر چلیا ہاں سلام کرن واسطے, میں اندر جاواں سلام کرن واسطے, اے منگن اتنے دعا, میں آواں باہر انہاں دی اکھاں ہو جان بینا تے انہاں نو دیو چھڈ, جڑا رہ جائے نابینا اور گردن جڑی ہے تلوار نال لا چھڈ, او دی گردن نو تلوار نال اتار دیو. سپاہی, سپاہ سالار, فوجی, افسر, وزیر, مشیر پریشان ہو گئے. بادشاہ ایک ہی حکم دے گیا ہے, ایک ایسا حکم دے گیا ہے, اے نادار, ناچار, لاچار, بیچارے ایتھے بیٹھے نے دربار تے, اپنی اکھاں واسطے دعا منگدے نے, اکھاں سونے رب نے دینیاں ہیں, اے ایتھے دعا منگدے نے. تے اے بادشاہ نے کی حکم دیتا, جے اے بینا ہوئے اکھیاں والے ہو گئے تے انہاں نو چھڈ دینا ہے, اگر اے نابینا دے نابینا رہے تے انہاں نو قتل کر داں گے, انہاں نو قتل کر دیں گے. اورنگزیب عالمگیر اندر گیا, دربار چ جا کے اس نے سلام کیتا, سلام پیش کیتا, جو بھی اپنی حاجت سی, جو گل سی اوتھے کیتی. کرن تو بعد کچھ دیر بعد واپس لوٹیا, لوٹ کے سیڑھی تے قدم رکھیا تے پوچھدا ہے او نابینا, او انے جڑے ایتھے سن بھیک منگدے سن, او کتھے چلے گئے؟ انہاں کہا سارے نو میرے سامنے پیش کرو. چنانچہ دربار چو باہر آئے تے ویکھیا او جتنے بھی انے سن سارے دی اکھاں جڑیاں نے او واپس آ گئیاں, سارے دی اکھاں جڑیاں نے واپس آ گئیاں, اور سارے جڑے نے کور چشم تو بینا ہو گئے. کیوں ہو گئے؟ اللہ تبارک تعالیٰ نے انہاں تے خیر پا دتی, انہاں دی اکھیاں واپس آ گئیاں, اکھیاں دی روشنی واپس آ گئی. بادشاہ نو کسی نے حیران ہو کے پوچھا کہ بادشاہ سلامت, اسی اس واقعے نو حیران ہیں, یہ کیوں ہویا ہے؟ آپ فرمایا کہ میں جدوں اس دربار دے پہلے پاڑے دے پیر رکھیا ہے تے سرکار دے تصرفات جڑے نے انہوں نے میرے دل نو اپنے گھیرے چ لے لیا, اور میں نو پتہ لگ گیا اس سرکار جڑی ہے یہ کوئی چھوٹی موٹی سرکار نہیں ہے, یہ کوئی عام سرکار نہیں ہے, یہ کوئی عام ولی نہیں ہے, بلکہ اللہ دا خاص بندہ ہے, اللہ دا خاص ولی ہے. اور جس وقت اس دربار تے میں انہاں انیاں نو دیکھیا اور میں سنیا کوئی 5 سال دا انا ہے, کوئی 7 سال دا انا ہے, کوئی 10 سال دا انا ہے, کوئی 12 سال دا انا ہے, تے میرے دل چ خیال ہویا کہ اتنی بڑی سرکار دے پاس آ کے انہاں دی دعاواں قبول کیوں نہیں ہوندیاں, اتنی بڑی سرکار دے پاس آ کے انہاں دی دعاواں قبول کیوں نہیں ہوندیاں پیاں. تے میں سمجھ لیا کہ انہاں دی دعا دے وچ اخلاص نہیں ہے, انہاں دی دعا دے وچ خلوص نہیں ہے. یہ دعا منگدے ہیں کنڈیوں تاں منگدے نے, انہاں دی روٹی بھی لگی ہے, انہاں دا کپڑا بھی لگیا ہوا ہے, سر چھپان واسطے ٹھکانہ بھی ہے, بھیک منگن واسطے جگہ بھی ہے, نہ کوئی انہاں کولوں پتہ لیندا ہے, نہ کوئی انہاں کولوں پتہ منگدا ہے, نہ کسی نوں پتہ دیندے نے. جو کوئی خیرات دے جاندا ہے یہ ساری اپنی جیب پا کے بیٹھ جاندے نے, انہاں دی تے دیہڑی لگدی ہے ایتھے. میں سمجھ لیا کہ یہ دیہڑی لان دے چکر چ ہو گئے نے. چنانچہ میں یہ گل کیا کہ اگر میں اندر جاواں اور میں جا کے سلام کراں اور سلام کر کے واپس آواں, اے پچھوں دعا منگن, انہاں دی دعا قبول نہ ہوئے, انہاں دی گردن لا چھڈو. انہاں دی گردن اتار دینی ہے. کیوں؟ روٹی مفت دی, تینوں ہی چیزاں ہوندیاں نا, روٹی کپڑا مکان, روٹی کپڑا مکان, تے انہاں تو 4 شیاں لبھیاں ہوئیاں نے, روٹی کپڑا مکان تے نال روپیے. انہاں دا تے ایتھے دبئی لگیا ہوا ہے, انہاں دا تے دبئی لگیا ہوا ہے. اس واسطے میں گل کہی, عالمگیر نے کیا کہ میں سوچ لیا, میں سمجھ لیا کہ اے لوگ
خلوص دے نال دعا نہیں منگدے اس دربار تے اگر خلوص دے نال نیکی دے نال دل دی گہرائیاں تو دعا منگی جاوے اے کنڈیوں تا دعا منگدے نے اے کنڈیوں تھاں ایک واری دعا منگ لن تے دعا ضرور قبول ہو جاندی میں اس واسطے کیا کہ انہاں دی توڑاں لا دنیاں ہن جدوں اپنی گردن تے تلوار دی تار انہاں نوں محسوس ہوئی ہے کہ ہن جڑی میری گردن لت جانی ہے گردن تن دے نال نہیں رہنی تن تو جدا ہو جانی ہے تے انہاں دی دعا چ ہرس دی جگہ ہوس دی جگہ دنیاوی معاملات دی جگہ خلوص نے لے لئی رو رو کے دعا منگن لگ پے کہ میری سائیاں کیوں دیریاں لائیاں خواجہ خواجگاں حضرت خواجہ پیر سید دلشاد حسین شاہ آقا ولی نعمت رحمت اللہ علیہ لکھ دینے اج میری سائیاں کیوں دیریاں لائیاں اج میری سائیاں اج میری سائیاں کیوں دیریاں لائیاں جدوں انہاں دے دل دے وچوں بھی یہ گل پھٹ پئی کہ اج میری سائیاں کیوں دیریاں لائیاں مینوں 12 سال ہو گئے مینوں 10 سال ہو گئے مینوں 8 سال ہو گئے مینوں 7 سال ہو گئے مینوں 5 سال ہو گئے عالمگیر دی تلوار جڑی ہے میری گردن دے اوتے کھیل دی پئی ہے قضا جڑی ہے وہ مینوں نظر آ رہی ہے میری گردن جڑی ہے میرے تن دے نال نہیں رہنی تے اج میری سائیاں کیوں دیریاں لائیاں اج میری سائیاں کیوں دیریاں لائیاں تے اس وقت خلوص جڑا ہے اس دعا دے وچ شامل ہو گیا خلوص جڑا ہے اس دعا دے وچ شامل ہو گیا جدوں خلوص شامل ہویا تے پھر کی ہویا اکھاں دی بینائی اس دربار تو لوٹ آئی اس دربار تو اکھاں دی بینائی جڑی ہے اکھاں دی روشنی جڑی ہے وہ لوٹ آئی جدوں اکھاں دی روشنی لوٹی تے عالمگیر نے آ کے ویکھیا کہ جننے اندھے سن سارے سجاکھے ہو گئے جننے اندھے سن سارے ہی سجاکھے ہو گئے یہ دا مطلب یہ ہے کہ اللہ دے ولیاں دے دربار تے آ کے دعاواں قبول کیوں نہیں ہوندیاں نے او دی وجہ صرف ایک ہے کہ خلوص نیت شامل نہیں ہوندا عمل دے وچ خلوص نیت نہیں ہوندا بلکہ کچھ لالچ ہوندا ہے کوئی ہرس ہوندا ہے کوئی ہوس ہوندا ہے انہاں نابینیاں نو انہاں انیاں نو اکھاں دے انے بھی سن نال عقل دے انے بھی ہو گئے اگر عقل دے انے نہ ہوندے تے جڑی دعا منگدے سرکار غوث حضرت خواجہ اجمیری رحمت اللہ دے دربار تے آ کے تے خواجہ دے دربار تے آ کے دعا کدی رد نہ ہوندی کدی خالی نہ لوٹدی بلکہ شرف قبولیت پاندی لیکن اے اکھاں دے نال عقل دے انے ہو گئے مفت روٹیاں لبنی شروع ہو گئیاں مفت کپڑا لبنا شروع ہو گیا رہائش واسطے جگہ مل گئی تے نال کی ہو گیا روپیے ملنے شروع ہو گئے تے کسے دا اتھوں دل جاندا جان نو جتھے مفت روٹی لبدی ہوے مفت کپڑے لبدے ہون مفت رہائش ملدی ہوے تے نال سٹائپینٹ بھی ملدا ہوے روپیے بھی لبدے ہون کسے دا جگہ چھڈ کے جان نو دل نہیں کردا اکھیاں دے انے جڑے سن عقل دے انے ہو گئے کیوں خلوص دے اوتے ہوس ہرس تے لالچ جڑا ہے وہ چڑھ گیا انہیں قبضہ کر لیا خلوص جڑا ہے وہ ختم ہو گیا ہرس تے لالچ تے ہوس جڑے نے وہ گیا داباد خلوص ختم ہو گیا جدو خلوص ختم ہو جائے پھر دعاواں قبول نہیں ہوندیاں اس واسطے ابو داؤد شریف دی حدیث ہے وَإِذَا صَلَّيْتُمْ عَلَى الْمَيِّتِ جدو تسی میت دے اوتے نماز مکمل کر چکو فَخْلِصُوا لَهُ الدُّعَاء پھر بڑے خلوص دے نال او دے دی تسی سارے خلوص دے نال دعا کرو خلوص بڑی چیز ہے اصل چیز ہے خلوص جڑا کم کریے خلوص نال کریے او دی بنیاد دے وچ نیکی ہوے تے او دے وچوں نیکی پھٹدی ہے تے جی دی بنیاد ہرس تے ہوس تے لالچ تے
کام تے کرودھ تے لوبھ تے موہ تے ہنکار تے رکھی جاوے او دے وچوں کدی خیر نہیں نکلدا۔ ایک الگ بات ہے کہ کلو کرے قولیاں تے سونا رب کرے سولیاں، کلو قولیاں کردا جاوے قولیاں کردا جاوے قولیاں کردا جاوے تے میرا سونا رب جڑا ہے او دیاں سولیاں پاندا جاوے۔ کوئی پٹھیاں پاوے کوئی پٹھیاں پاوے تے او دیاں سیدھیاں پہ جاوے، کوئی پاوے پٹھیاں او دیاں پیون سیدھیاں، کلو کرے قولیاں تے سونا رب کرے سولیاں۔ لالچ، ہرس، ہوس، لوبھ، موہ، ہنکار، کام، کرودھ، انہاں دے نال جڑا کام کیتا جاوے، جس کام دی بنیاد دے وچ اے چیزاں شامل ہونگیاں او دے وچوں خیر نہیں پیدا ہوندی ہے، شر دے وچوں شر پیدا ہوندا ہے، خیر دے وچوں خیر پیدا ہوندی ہے۔ لیکن سونا رب جدوں کرنا چاہے تے خیر دے وچوں شر پیدا کر دیندا ہے، شر دے وچوں خیر پیدا کر دیندا ہے۔ حضرت نوح علیہ السلام دا بیٹا کنعان جڑا ہے نبی دا بیٹا سی، لیکن کی ہو گیا؟ کی ہو گیا؟ شر دے وچوں خیر چوں شر پیدا ہو، خیر چوں شر پیدا ہو۔ اسی طرح حضرت ابراہیم علیہ السلام اپنے چچا آزر دے گھر پلے بڑے، شر دے نال پڑے، لیکن شر دے نال پلن دے نال وچوں خیر پیدا ہو گیا۔ حضرت موسیٰ علیہ السلام جڑے نے اپنی والدہ تو جدا کر کے فرعون دے گھر پالے، فرعون دے گھر جوان کیتے گئے، فرعون دے گھر نوجوان ہوئے، لڑکپن اتھے گزاریا، بچپن اتھے گزاریا، جوان اتھے ہوئے، لیکن خیر جڑا ہے شر دے نال دیا، شر جڑا ہے خیر دے اتے حاوی نہیں ہویا۔ اللہ چاہے تے شر چو خیر اور خیر چو شر پیدا کر سکتا ہے۔ والقدر خیر ہی و شر ہی من اللہ تعالی، خیر اور شر دونوں دیاں قدرتاں جڑیاں نے وہ اللہ والیاں۔ خیر دی قوت بھی جڑی ہے، قدر جڑی ہے اللہ والوں آندی ہے، شر دی قدر بھی جڑی ہے اللہ والوں آندی ہے۔ اے عقل دے انے ہو چکے سن، انہاں دے دلاں دے اوتے لالچ آ چکیا سی، ہرس آ چکیا سی، ہوس آ چکیا سی، لہذا خلوص جڑا سی مفقود ہو گیا۔ عالمگیر نے کی کیتا؟ اس خلوص نو اپنی تلوار انہاں دی گردن تے رکھ کے اس خلوص نو زندہ کر لیا۔ جدو خلوص نہ دعا منگی تے میرے خواجہ دے در تو انہاں نو خیر پہ گئی۔ بات ہو رہی سی شیخ سنان دی، اسی سرکار غوث اعظم پیران پیر بغداد شریف دے پیراں دا نتیجہ، قدماں دا نتیجہ، گردن تے میرا قدم، اللہ دے ولی دی گردن تے میرا قدم، تے جی دی گردن تے میرا قدم نہیں او دی گردن تے باہرلی دا پیر۔ شیخ سنان نے کہا نہیں، میری گردن تے تہاڈا پیر کوئی نہ۔ تے پھر شیخ سنان تو ہر چیز چھین لیتی گئی، ولایت چھین لیتی گئی، باہر چلے گئے۔ ایک یہودی دیاں باہرلیاں جڑیاں نے وہ چران لگ پہ، باہر جا کے باہرلیاں چران لگ پہ، خوک چران لگ پہ، باہرلے چران لگ پہ۔ جیڑی باہرلی بچہ جمے تے ایک ہی کرن، اس باہرلی دا بچہ جڑا ہے چک کے اپنے موڈیاں تے رکھ لین، چک کے موڈیاں تے رکھ لین۔ جدوں دودھ پیان دی واری آوے انہوں او دے دودھ نال لا دین، انہوں دودھ نال لا دین، پھر وہ دودھ پیا کے انہوں موڈیاں تے رکھ دین، ساری دیہڑی انہوں موڈیاں تے پا کے چکی پھر جی دے قدم گردن تے غوث اعظم دا پیر نہیں ہے، اس ولی دی گردن تے اتے، جس ولی دی گردن تے غوث اعظم دا پیر نہیں ہے، اس ولی دی گردن تے باہرلیاں دا پیر ہے۔ باہرلیاں نو اپنے موڈیاں تے چاہ کے پھردے رہے، باہرلیاں نو اپنے موڈیاں تے چاہ کے پھردے رہے۔ اخیر آپ دا ایک مرید سی شیخ سنان دا، وہ ضروری نہیں کہ پیر جڑا ہے وہی مرید دی باعث نجات ہو سکتا ہے۔ کئی باری مرید جڑا ہے وہ پیر واسطے باعث نجات بن جاتا ہے۔ اس مرید نے جس وقت اپنے پیر دا یہ حال دیکھیا تے جا کے حضرت شیخ عبد القادر جیلانی غوث سمدانی محبوب سبحانی دے قدماں تے ڈگ پیا
عرض کرتا ہے سرکار میری کوئی ڈیوٹی لا دیو، سرکار مینو تہاڈے نال بڑی محبت ہے، میری کوئی ڈیوٹی لا دیو۔ آپ نے فرمایا دل دا حال جانیا، دل دا حال دیکھ کے آپ نے فرمایا کہ اے شخصا ٹھیک ہے تیری ڈیوٹی یہ ہے تو ساڈا وضو کرایا کر، تو ساڈا وضو کرایا کر۔ کسے درویش دا، کسے ولی دا، کسے اللہ والے دا وضو کرانا جڑا ہے یہ عام بندیاں واسطے ایک بہت بڑی نعمت ہے، نعمت کبرا ہے۔ چاہے جائے کہ ایک نویں بندے نو وضو کران دا حکم دے دیتا جاوے تے میں تو پھر یہی گل کہاں گا کہ حضرت غوث اعظم پیران پیر بغداد شریف نے اس بندے دے قلب نو، اس دے خلفیے نو، او دی بیک گراؤنڈ نو سب نو دیکھیا، دیکھن تو بعد او دے قلب نو ٹٹولیا، قلب نو دیکھیا، قلب نو دیکھن تو بعد جدوں پا لیا کہ یہ بندہ کس نیت نال آیا ہے تے آپ نے فرمایا جا ساڈا وضو کرایا کر۔ وضو کران واسطے، وضو کران والے دی یہ ڈیوٹی ہے کہ ہر وقت اس ولی دے نال رہے، کوئی بیلا، کوئی وقت ایسا نہ ہوئے کہ انہوں تنہا چھوڑ دے۔ کیوں؟ کسی وقت بھی انہوں وضو دی ضرورت پیش آ سکتی ہے، وضو دے آفتابے واسطے کہہ سکتے نے، وضو دے لوٹے واسطے کہہ سکتے نے۔ چنانچہ آپ نے فرمایا کہ ساڈا وضو کرایا کر۔ حضرت نے وضو کرانا شروع کرتا، جدوں وضو کرایا تے وضو دے نال نال محبت پیدا ہونی شروع ہو گئی۔ جدو بندہ نال رہے کسی دے تے او دے نال ایک قدرتی امر ہے کہ محبت پیدا ہو جاندی ہے۔ حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نو اے دے نال محبت ہو گئی تے ایک دن یہودی نے باہر لیاں دا گوشت پکایا۔ آ جڑے ایئر لائناں جاندیاں نے باہر، انہاں دے جتھے کھانے پکدے نے ہوٹل چ کہندے نے کہ حلال میٹ، حلال میٹ، پورک کہنے باہر دے نو گوشت نو، بیف، حلال بیف، نان مسلم بیف، نان مسلم بیف، حلال بیف۔ نان مسلم بیف تو مراد کی ہے؟ سکھاں دا چٹکا، سکھاں دا چٹکا۔ لیکن جدوں ہانڈیاں پکدیاں نے اکو چولہے دے اوتے تے پھر کی ہوندا ہے؟ پل پلیکھے ادھر دا چمچا ادھر تے ادھر دا چمچا ادھر ہو جاندہ کہ نہیں؟ ملائیشیا چلے جاؤ، ملائیشیا دے وچ بڑا مشکل ہے کہ تانوں حلال فوڈ مل جائے۔ فلپائن چلے جاؤ، بڑا مشکل ہے کہ حلال فوڈ مل جائے۔ چھریاں الگ الگ نے، قصاب جڑے نے تسی مینوں اے دسو حلال میٹ دیاں چھریاں الگ رکھن گے تے نان مسلم میٹ دیاں چھریاں الگ رکھن گے؟ ایکو مشین ہے، وہ دے وچوں پہلے ایک عیسائی آیا، انہیں کہا مینوں پورک دے دے، ایک یہودی آیا انہیں کہا مینوں پورک دے دے، پورک کہنے باہر دے دو گوشت نو۔ ایک کٹر ہے، مشین ہے، وہ دے وچوں وہ دے سلائسز بناتے گئے، مشین دے وچوں کی لنگاتا؟ پورک لنگاتا، باہر لے دا گوشت لنگاتا۔ جدوں گوشت گزر گیا، گزرن تو بعد ایک مسلم آ گیا، مینو بیف چاہیے ہے، بیف کرنے بڑے گوشت نو، مینو میٹ چاہیے ہے، میٹ کرنے چھوٹے بکرے دے گوشت نو۔ بکرے دا گوشت لے لیا، گوشت دا پیس ہے، یہ سلائسز کر دیو جی، سلائسز کر دیو یہ۔ ہن جس وقت سلائسز ہون گے تے کیڑی شے دے نال ہو رہے نے؟ اسی مشین دے نال، اسی کٹر دے نال۔ اسی طرح ہے جسے اسی کٹر دے نال اسی ایتھے مسجد دیاں ٹائلاں کٹ رہے نے تے اسی کٹر دے نال اسی دربار شریف دیاں اٹاں کٹ رہے ہاں۔ کٹر کی ہے؟ ایکو ہی ہے کہ نہیں؟ اوپر دیاں رنگین ٹائلاں بھی کٹیاں جا رہی نے، سفید ٹائلاں بھی کٹیاں جا رہی نے تے سفید ٹائل دا بورا تے رنگین ٹائل دا بورا آپس میں مل جاندا کہ نہیں؟ او پورک دے اجزاء جڑے نے وہ حلال میٹ دے نال مل جاندے کہ نہیں؟ مسلمان جدوں اس حلال میٹ نو گھر لے کے جاندا ہے، پکاندا ہے، کھاندا ہے تے کیا انہیں حلال میٹ کھایا کہ حرام میٹ کھایا ہے؟ حلال گوشت کھایا کہ حرام گوشت کھایا؟ اسی طرح ایک منسر مشین ہے جڑی کہ گوشت نو کیما بناندی ہے، اس دے وچوں پورک دا کیما گزر گیا، اس دے وچوں بیف دا کیما گزر گیا، نان مسلم بیف دا کیما گزر گیا، مسلم بیف دا کیما گزر گیا، حلال گوشت دا کیما گزر گیا۔ گوشت دے ریشے جڑے نے اس مشین دے وچ باقی رہ جاندے کہ نہیں؟ کون ہے جڑا ایک باری گوشت کر کے کیما کرن تو بعد اس مشین نو ساری نو کھول کے دھو کے صاف کر کے فٹ کر کے تے ایک دوسرے مسلمان واسطے اوتھوں کیما گزارے؟
لہذا شیخ سنان نو نے کیا وہ انہاں نو موڈیاں تے چائی پھرنا ساری دیہڑی، انہاں نو ہاتھ بھی لوانا، انہاں نو کھاندا، انہاں نو پیاندا بھی ہے، انہاں نو پیار بھی کردا، انہاں نو آ بھی کردا ہے، او بھی کردا ہے کہ کیوں نہ اج دا گوشت ہی کھا کے ویکھ، بڑا طاقتور ہوندا ہے، بڑا مفید ہوندا ہے، صحت مند ہوندا ہے، صحت واسطے بڑا اچھا ہوندا ہے۔ حضرت شیخ سنان جڑے نے اس وقت اودیاں گلاں وچ آ گئے، فرماندے نے کہ چلو اج کھائی لئیے، روز چکی دا ہی ہے، اج کھا کے بھی دیکھیے کس طرح دا ہے۔ گوشت نو ہاتھ پایا تے حضرت بغداد دے وچ بیٹھے حضرت غوث اعظم پیران پیر بغداد شریف فرماندے نے کہ اج کسے دا پیر جڑا ہے او دا ایمان جڑا ہے او کھسن لگا ہے، وہ اپنے ایمان تو مرتد ہون لگا ہے، ایمان نو چھڈن لگا ہے، اپنا مردود ہون لگا ہے۔ تے حضرت اس مرید نے سوچ لیا، سمجھ لیا کہ اے وہ ولی جڑا ہے کوئی اور ولی نہیں ہے، اے صرف میرا پیر ہو سکتا ہے۔ اے پیر کوئی اور پیر نہیں ہو سکتا، اے صرف اور صرف میرا ہی پیر ہو سکتا ہے، جڑا اج مرتد ہون لگا ہے، جڑا اج مردود ہون لگا ہے، جڑا اسلام تو اج فارغ ہون لگا ہے، باہرلے دا گوشت کھان لگا ہے۔ چنانچہ ہاتھ جوڑ کے کھڑا ہو گیا، آفتابہ حج پھڑ لیا، حضور میں تانوں اینے سال تہاڈا وضو کرایا ہے، میں او دا اجر تہاڈے کولوں کوئی نہیں منگدا، میں اکو گل دا اجر منگدا ہاں کہ حضور اس پانی دے نال، پانی کوئی عام پانی سی، غوث اعظم دے وضو دا پانی سی، غوث اعظم دے وضو دے پانی دی قوت کتنی ہوئے گی کہ بغداد تو چلیا، بغداد تو چل کے باہر پہنچیا، باہر پہنچ کے اوتھے شیخ سنان دے منہ تے لگیا، منہ تے لگ کے متھے دی شقاوت نو دور کیتا، دل دی شقاوت نو دور کیتا، دل دی سیاہی نو دور کیتا، اور کرن تو بعد ایمان نو اجاگر کر دیتا، ایمان نو روشن کر دیتا۔ حضرت شیخ سنان فرماندے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ او یہودی سن، ساڈے مذہب دے اندر سور جڑا ہے، باہرلا جڑا ہے وہ نجس ہوندا ہے، ناپاک ہوندا ہے، اسی باہرلے دا گوشت نہیں کھاندے، اسی باہرلے نو پسند نہیں کردے۔ ساڈے آقا ولی نعمت محمد مصطفیٰ احمد مجتبیٰ شب اسرا کے دولہ شاہ ہر دو سرا صلی اللہ علیہ وآلہ وسلم نے باہرلیاں دا گوشت کھان تو منع فرمایا ہے۔ اسی گوشت نہیں کھاندے، اسی باہرلے دا گوشت نہیں کھاندے، اسی شراب نہیں پیندے، اسی مسلمان ہوندے ہیں۔ اور سن، ایک گردن جڑی ہے، اس گردن دے اتے شہنشاہ بغداد حضرت غوث اعظم پیران پیر بغداد شریف شیخ عبد القادر جیلانی دا قدم ہے۔ یا غوث اعظم زندہ باد۔ میری گردن تے میری گردن تے میں من لیا اج کہ ساریاں تو بڑا پیر جڑا ہے، ساریاں دا پیر جڑا ہے وہ غوث اعظم پیران پیر بغداد شریف ہے۔ اور میں من لیا اس وڈے پیر دی گردن تے وڈے نبی، ساریاں تو وڈے نبی، ساریاں تو اعلیٰ و عرفہ نبی سرکار تو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا قدم ہے، اور انہاں دا قدم جڑا ہے سارے ولیاں دی گردن تے ہے۔ میں بڑا بھلیا رہا ہاں، میں بڑا بھلیا رہا ہاں۔ بابا جی سرکار فرماندے نا، بھول گئی سجنا موڑ تے آ کے، بھول گئی سجنا موڑ تے آ کے، سیٹی مار سجنا، سیٹی مار لئی غوث اعظم نے، سیٹی مار کے اپنے ول لا لیا، گل نہ لا لیا۔ اے اللہ دے ولی جڑے نے ڈٹھیاں نو، ٹٹیاں نو، سٹیاں نو، کوڑیاں نو، ماڑیاں نو اپنے گل نہ لاندے نے۔ جے اے گل نہ لان تے پھر وہ کون ہے جڑا گل نہ لائے گا؟ لیکن شرط وہ ہے خلوص نیت، اخلاص، لالچ، حرص، ہوس، تکبر، خودی، کام، کرودھ، لوبھ، موہ،
ہنکار، یہ ساریاں گلاں دل دے وچ رکھن تو بعد جے کوئی مرید آندا ہے انہوں کچھ حاصل نہیں ہوتا، وہ کچھ حاصل نہیں کر سکتا پیراں دے دربار تو، پیراں دے کولوں، اپنے پیر کولوں۔ ہاں ایک وکھری گل ہے کہ او ہرا پٹکا گل تے پا کے، پیلا پٹکا گل چ پا کے، نیلا پٹکا گل چ پا کے، کالا پٹکا گل چ پا کے کچھ دا کچھ کو آندا پھرے، کوان نو جو مرضی کو آئی جائیے، دل دا قلب اس تک وقت تک روشن نہیں ہوندا جدوں تک خلوص نیت نہ ہو۔ انما الاعمال بالنیات، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ عملاں دا دار و مدار جڑا ہے تہاڈی نیتاں تے ہے۔ اگر خلوص نیت دے نال نماز پڑھو گے قبول ہوئے گی، اگر نیت لوکاں نو دکھان دی ہے تو فوائل للمصلین الذین هم عن صلاتهم ساہون، پس برائی ہے انہاں نمازیاں دی برائی وچ جڑے اپنیاں نمازاں والوں غافل نے، نمازی بھی نے، نماز بھی پڑھتے نے تے نمازاں والوں غافل بھی نے۔ کی وجہ؟ اخلاص نیت نہیں ہے۔ اللہ تبارک تعالیٰ سانو خلوص نیت عطا فرمائے، عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ آپ حضرات سنتے ہیں، پڑھ لیجیے۔ اکبر اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ، حی علی الصلاة، حی علی الصلاة، حی علی الفلاح، حی علی الفلاح، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی من کان نبی وآدم بائی، من کان نبی وآدم بالماء والتین ورحمة العالمین خاتم الانبیاء والمرسلین وعلى آلہ طیبین وصحبہ طاہرین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ تعالی فی کتابہ المجید، یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعة فاسعوا الى ذکر اللہ وذروا البیع، ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون۔ وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما
قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين. عن جابر أن رسول الله صلى الله عليه وسلم قال من كان يؤمن بالله واليوم الآخر فعليه جمة إلا مريض أو مسافر أو امرأة أو صبي أو مملوك فمن استغنى بلهو أو تجارة استغنى الله عنه والله غني حميد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. إنه تعالى جواد كريم قديم ملك بر رؤوف رحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين. صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين خصوصا على أول الصحابة وأفضلهم بالتحقيق أمير المؤمنين أبي بكر الصديق رضي الله تعالى عنه وعلى عادل الأصحاب مخزن الصدق والصواب أمير المؤمنين عمر بن الخطاب رضي الله تعالى عنه وعلى جامع القرآن كامل الحياء والإيمان حبيب الرحمن عثمان بن عفان رضي الله تعالى عنه وعلى مثل العجائب والغرائب أسد الله الغالب أمير المؤمنين علي بن أبي طالب رضي الله تعالى عنه وعلى عمه الشريفين المطهرين من العدناس الحمزة والعباس رضي الله تعالى عنهما وعلى سيدة النساء فاطمة الزهراء بنت خاتم الأنبياء رضي الله تعالى عنها وعلى الإمامين الهمامين السعيدين الشهيدين المغفورين أبي محمد الحسن وأبي عبد الله الحسين رضي الله تعالى عنهما وعلى جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين برحمتك يا أرحم الراحمين. عباد الله